اسی واپس چلیے حالات خراب ہو گئے اتوں دے حالات خراب ہو گئے اس واسطے میں دا واپس چلیے کلا لو تعلمون علم الیقین كلا لو تعلمون علم اليقين. السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کردہ سارے خیر و عافیت نال ہو دوستو۔ اج جمعرات دا دن ہے، جمعرات دی صبح نماز پڑھائی اور نماز پڑھا کے تے ٹر پیاں ایکسرسائز واسطے۔ ایکسرسائز دا طریقہ کار کی ہے ویکھو، اے میرے کول سائیکل ہے تے سائیکل تے صبح ہے نا ساڈے مسجد دے جتھے میں نماز پڑھانا، اوتھے مسجد دے صفائی کردے نے جڑے، اے انہاں دا سائیکل ہے۔ او میں ایک دن ویکھیا سی تے پھر میری صلاح بنی سی، میں کہ چلو انج بھی ایکسرسائز کری دی ہے، لیکن اس تو بہتر نہیں انہاں کول سائیکل لے لواں۔ اور سائیکل دے اوتے صبح اے ویکھو جو سورج بھی نکلدا پیا ہے، سورج بھی جے کوئی نہیں ہو گیا۔ صبح پھر نماز پڑھائی، نماز تو بعد پھر درس ہویا، ہر روز یعنی کہ ایک آیات دا 2 آیتاں دا درس قرآن ہوندا ہے سویرے۔ تے اج دا ساڈا موضوع درس دے اندر جو سی او سی اس مومن مرد دے متعلق جڑا تجارت بھی کردا ہے یعنی کہ کاروبار بھی کردا ہے اور اللہ تبارک و تعالیٰ دا ذکر بھی کردا رہندا ہے، یعنی اللہ تبارک و تعالیٰ دا ذکر بھی کردا ہے۔ ذکر تو مراد نماز بھی ادا کردا ہے، تسبیحات بھی پڑھدا ہے، اور اس تو ہٹ کے زکوٰۃ بھی بندہ ادا کردا ہے۔ اس مومن مرد دے متعلق آج ساڈا صبح دا درس سی اور الحمدللہ بڑا سوہنا گزریا ہے۔ اس واسطے میں بھی چاہنا کہ قرآن پاک دی کوئی ایک آیت کریمہ پڑھا، وہی آیت کریمہ جڑی آج صبح دے اندر یعنی کہ صبح درس دے اندر جو ہوئی سی، وہ آیت کریمہ دے اندر اللہ تبارک سورہ نور دے اندر ہے، سورہ نور دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا کہ وہ مومن مرد جڑے تجارت بھی کردے نے اور نماز بھی ادا کردے نے، اور انہاں دی تجارت انہاں نو نماز اور زکوٰۃ تو غافل نہیں کردی۔ وہ اس واسطے کہ وہ انہاں دے دلاں دے اندر خوف خدا ہے، اللہ تبارک و تعالیٰ دا وہ خوف رکھدے نے۔ اور ایسے کئی دوست احباب ساڈے ہوندے نے، ایسے کئی ماشاءاللہ مسلمان ہوندے نے جڑے نماز بھی تجارت کردے نے اور پھر نماز نہیں پڑھدے۔ نماز دے متعلق اگر انہاں نو آکھیا جاوے نا کہ یار تسی نماز کیوں نہیں پڑھدے، نماز پڑھیا کرو یار، وہ آدھے نہیں جی ساڈے کول ٹائم نہیں ہوندا، یعنی کہ ٹائم نہیں ملدا۔ ہن ویکھو صحیح، انسان ایمان والیاں دا ایمان چیک کرو کہ یار سارا دن وہ کٹ دیندے نے تجارت دے وچ، سارا دن وہ کاروبار دے اندر گزار دیندے نے۔ ایم سوری میں ذرا سائیکل چلا رہا اس واسطے ذرا ساتھ چڑھیا ہوا مینوں تے اچھا وہ تجارت بھی کردے نے اور انہاں نو اگر پوچھا جاوے نا کہ تسی نماز کیوں نہیں ادا کردے، وہ اگوے ہی گل کر چھڑدے نے یار ساڈے کول ٹائم نہیں ہوندا۔ ہن مومن مسلمان ہوئے یارو، تسی دسو مینوں، مومن مسلمان ہوئے بھی کامل ایمان والا ہوئے، چاہے جڈا وڈا مرضی کوئی زیادہ ضروری کوئی کام کیوں نہ ہوئے، کاروبار ہوئے یا جو مرضی ہوئے، جڈا وڈا مرضی کوئی کام ہوئے، کاروبار ہوئے، کوئی بھی ہوئے، لیکن نماز تو اہم چیز تے کوئی نہیں نہ ہے۔ نماز تے سب تو زیادہ اہم ہے، ہاں نماز سب تو زیادہ اہم ہے، لیکن یہ بہانے بنانا ایک ایمان دی کمزوری ہے۔ ایسے بھی میں ویکھے نے دوست احباب جڑے تجارت دے دوران یعنی کہ تجارت بھی کردے نے اور انہاں دے ہاتھ دے اندر تسبیح بھی ہوندی ہے، محراب بھی بنیا ہوندا ہے پیشانی تے، 5 ٹائم نماز بھی ادا کردے نے، چاہے جڈا وڈا مرضی کوئی زیادہ ضروری کوئی کام کیوں نہ ہوئے، تے جدوں نماز دا وقت آوندا ہے نا وہ ہر چیز چھڑ دیندے نے، ہر چیز چھڑ دیندے نے۔ ویکھو ماشاءاللہ کتنا خوبصورت نظارہ ہے، اے بھی اللہ تبارک و تعالیٰ دی قدرت ہے۔ یہو جہاں جد چیزاں ویکھدا نا مینوں رب دی قدرت یاد آوندی، مینوں رب یاد آوندا ہے کہ یا اللہ یہو جہاں سونیاں چیزاں بھی تو بنائیاں۔ بہرحال اچھا گل پئی ہوندی سی کہ وہ نماز ادا کردے نے اور تسبیحات بھی وہ پڑھدے رہندے نے، اور تسبیحات تو بعد جدوں نماز ادا کردے نے، نماز دا ٹائم ہوندا ہے، ہر چیز چھڑ دیندے نے۔ ایک کامل ایمان دی نشانی ہوندی ہے،
جڑے کامل ایمان ہوندے نا اے انہاں دی نشانی ہوندی ہے. اور زکات دی باری جدوں جنہاں بندیاں دے تے زکات فرض ہوندی ہے، لیکن ساڈے اس معاشرے دے اندر حالت کچھ اس طرح دی ہو چکی ہے کہ 1000 روپیہ ہوئے نا کسی کو تے انہوں آکھیا جاوے یار اس 1000 دی زکات کٹ صدقہ دے، 1000 روپیہ دے دے، 1500 دے دے، حتیٰ کہ 2500 روپیہ دے دے. یعنی کہ کچھ بھی میں چھوٹی چھوٹی گل کراں، اگر 500 دی بھی گل کیتی جاوے وہ میرے واسطے تو نہیں پہ ہوندے. اللہ اللہ ادھر نہیں ہونا، اوئے اوئے ادھر نہ ہو ہے. میں شریف آدمی کتے بڑے وہ ادھر پہ ہوندے نے. وہ پرا مار اللہ بچاؤ اپنے آپ کو بچاؤ. چلو جی اچھا باہر چھوڑ چھڈو انہاں نو. میں گل پہ کردا سا، اے ویکھو سورج کتنا خوبصورت سورج ہے. اس سورج نو جدوں میں ویکھدا نا مینوں ماشاءاللہ رب یاد آندا ہے کہ یا اللہ ایڈا سوہنا سورج تو اگایا گی. یا اللہ پانی پہ چلدا ہے ویکھو، یا اللہ پانی تیری مرضی تو بغیر پانی ایک چل کی میں کہ حرکت بھی نہیں کر سکدا. چلنا تو بڑی دور دی گل ہے، حرکت بھی نہیں کر سکدا. اے میرے رب دی قدرت ہے یار. اچھا جڑے ہوندے نا جڑے ایمان والے ہوندے نے لیکن جنہاں دا ایمان کمزور ہوندا ہے، میں انہاں دی گل پہ کردا سا. اگر 1000 ہوئے نا انہاں کول تے وہ 2500 روپیہ بھی زکات دے دین، لاکھ ہوئے وہ 5000 بھی زکات دے دین نا، یا 1000 بھی دے دین. یار میں زیادی گل نہ کراں، صرف 1000 بھی دے دین نا تے پھر انہاں دی صلاح انہاں دی سوچ یہ ہوندی یار میں 1000 زکات دے دیواں، 1000 میں صدقہ دے دیواں تو یار میرا لاکھ سے گھٹ ہو جانا ہے. لیکن انہوں نے نہیں پتا اللہ تبارک و تعالی نے رزق دا وعدہ فرمایا. اور جیڑی آیت میں پڑھدا پیا اس آیت دے آخر دے اندر اللہ تبارک و تعالی نے بیان فرمایا یرزق من یشاء بغیر حساب، یعنی کہ یرزق من یشاء بغیر حساب. اللہ تبارک و تعالی جسے چاہتا ہے رزق عطا فرماتا ہے. اور ہن ویکھو بندہ تجارت کرے یا زکات دے وچوں کچھ حصہ دے نہ دے، لیکن اللہ تبارک و تعالی نے اس دے نامہ اعمال دے اندر جو رزق لکھ دیتا ہے نا، جو مرضی ہو جاوے، جو بھی اللہ تبارک و تعالی نے رزق لکھ دیتا ہے انہوں وہ حاصل ہونا ہی ہونا ہے. ساری دیہاڑ بندہ عبادت کرے، ساری دیہاڑ بندہ تجارت کرے، ساری دیہاڑ بندہ کاروبار کرے، جو مرضی کرے، لیکن اللہ نے جو اس دے نصیب دے اندر رزق لکھ دیتا ہے نا وہ حاصل ہونا ہے. جو مرضی کر لوے یار. اس گل تو تے جندو بندے دا ایمان کامل ہو جاوے نا اس گل دے پھر میں آدھا کیا ہی بات آنے، پھر خود بخود اللہ تبارک و تعالیٰ دی عبادت کرن دا بھی مزہ آئے گا اور اللہ تبارک و تعالیٰ دی راہ دے خرچ کرن دا بھی مزہ آئے گا. بہرحال اس واسطے میرے دوستو جڑے بھی مینوں پہ سن دے ہو کوشش کیتا کرو یار، کوشش کیتا کرو اللہ تبارک و تعالیٰ تے ایمان رکھو، کامل ایمان رکھو. یار ایک ہوندا ایمان والا، دوسرا ہوندا کامل ایمان. لیکن ایمان والا صرف ہونا کافی نہیں ہے، کامل ایمان. اور کلمہ شریف اسی پڑھ دیں لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ کے سوا کوئی معبود نہیں اور محمد اللہ کے رسول ہیں. پڑھ دیں نا کلمہ شریف، لیکن کلمہ پڑھانے چ تے اس دے اوتے عمل کرانے چ زمین آسمان دا فرق ہے. اس واسطے صرف پڑھ لینے کلمہ او کافی نہیں ہے، اور کلمہ دے اوتے صحیح معنی عمل کرنا ہے. اور عمل کس طرح ہونا ہے اج میں تانوں بڑے نقطے دی گل پہ دسدا. عمل کس طرح ہونا ہے؟ عمل اس طرح ہونا ہے کہ اطاعت واطیع اللہ واطیع الرسول، یعنی کہ اللہ دی بھی اطاعت کرنی پوسی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی اطاعت کرنی پوسی. جدو اللہ اور اس دے رسول دی اسی اطاعت کریں گے، صحیح معنی اطاعت کریں گے، پھر سمجھ لویا ہے کہ اسی کلمہ پڑھن دا حق ادا کر دیتا ہے. اس واسطے کوشش کرنی ہمیشہ یارو ساری اس زندگی دے اندر اللہ تبارک و تعالی نے سانو زندگی عطا فرمائی نا. زندگی اس واسطے نہیں عطا فرمائی کہ مال و دولت کمائیے، روپیہ پیسہ کما کے پھر بچوں کا ویاہ کرائیے، ویاہ کرا کے پھر مر جائیے، نہیں. بلکہ اللہ تبارک ہن ویکھو اللہ تبارک و تعالی نے اپنے بندیاں نو صرف آزمائش واسطے پیدا فرمایا ہے. ذرا سمجھو اس گل نو، اللہ نے آزمائش واسطے پیدا فرمایا ہے.
کہ لوگ میری عبادت کرن. او ویکھو ماشاءاللہ پہلے وقتاں دے اندر جڑا ہوندا سی نا او ویکھو ہل چلا رہے بھائی, کتنا خوبصورت منظر ہے. اچھا بہرحال گل پئی ہوندی سی کہ اللہ تبارک و تعالی نے سانو عبادت واسطے پیدا فرمایا ہے, عبادت واسطے. اس واسطے جدو اساں عبادت نہیں کرنی پھر کہیں کافراں کرنی نہیں نا یار, اسی مسلماناں ہی عبادت کرنی ہے. بہرحال ہن چلدے ہاں اسی ساڈا جڑا نا میں ہن ذرا تھک بھی گیا واں تے ہن چلدے ہاں پھر پچھلے ولاگ دی طرح. پچھلے ولاگ دے اندر ساڈا ولاگ سی کہ بچے سب سے اچھے, یعنی کہ بچے پڑھتے پے سن مدرسے دے اندر. میرے کو صبح بچے بھی پڑھتے ہیں نا, میں امام مسجد ہاں. آپ نو پتہ ہو سی جڑے میرے ولاگ ویکھدے نے, میں ایک امام مسجد ہاں. میں جمعہ بھی پڑھاندا اور میں نمازاں بھی پڑھاندا, اور میرے کو بچے بھی ہیں نے تقریباً 40-50 بچہ ہے وے. اور انہاں بچیاں نو جڑا نا میں قرآن بھی پڑھتے ہیں, حفظ بھی پڑھتے ہیں, ناظرہ بھی پڑھتے ہیں, نمازاں بھی پڑھتے ہیں, اور اس تو ہٹ کے کہتے بھی پڑھتے ہیں, اور ڈھیر سارے بچے ہیں. اور میں جس طرح تانوں پچھلے ولاگ دے اندر بھی دکھایا سی ہن چلدے ہاں جا کے بچیاں نو سبق پڑھاندے ہاں, اور اس کے بعد دکھاواں گے تانوں بچے جڑے نا میرے کو پڑھتے ہیں مدرسے دے بچے نا جڑے مسجداں وچ پڑھتے ہیں بڑیاں شرارتاں کرتے ہیں. چھوٹے چھوٹے بچے بڑیاں شرارتاں کرتے ہیں یار. میں چلو تانوں دکھاواں کہ بچے کڈیاں شرارتاں کرتے ہیں اور کی پڑھتے پے نے, کس طرح پڑھتے پے نے. حفظ والے بھی ہیں نے, اج انہاں دا بھی چل کے اسی منزلاں سنتے ہاں, سبق سنتے ہاں. بہرحال حفظ والے جے ہن شروع کیتا نے, انہاں دی منزل تو نہیں آئے گی لیکن سبق اور سب کی وہ لازمی ہوئے گی. بہرحال چلدے ہاں, آؤ چلو ساڈی ویڈیو دے نال جڑے رہو, انشاءاللہ مزہ آئے گا. تیری ٹوپی کتے وے سر تے پا, تیری کتے وے تانوں دسنا پوندا رو سر تے پا. اچھا دینا اور کدی کوئی نہیں ٹوپی. علی تیری ٹوپی کتے وے, کھڑو ٹائم نہیں ہے, ٹوپی پا کے جاؤ. ہوتے ہو قرآن پڑھ دے ہو, قرآن تسی سر کھرک دے رہندے ہو. پھر پڑھو شاباش, باقی پڑھو. پڑھو شاباش شاباش. اوے جگہ دیو, قرآن پاک والے نو جگہ دیو ایتھے. او ریل ہے, او دیکھو ریل ہے حسن کو, ریل دیو اے دے دیکھو وڈی ریل ہے. کھڑا ہوا کھڑا ہو, اے کی ہوئی تھلے سپارا کرنا ہے ایس کیوں سجا پہ ہیں, اچھی بول نا. مدھوری مدھوری کی ہے, مدھوری لڑی ہے, اے مدھوری کی ہے ڈیمبو. اچھا تمبوری مندوری لڑی ہے. چل بہ جا تو کیوں مدھوریاں ہاتھ مارتا رہنا ہے خود دیا. پڑھو شاباش, پڑھو پڑھو شاباش, پڑھو. چلو قید سپارے والے آ جاؤ, سبق سناؤ. قید سپارے والے آ جاؤ, سبق سناؤ. قید والے سب تو پہلے قید والے آ جاؤ. شاباش. الصابرین ہوتے ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون. چل جائے ہوں یاد کر سنا. تو ٹوپی لینی ہے اور کیڑا ہے, آجا ٹر کے ادھروں دی. اوے سائم ادھر سائم, ٹر کے گھر جا, ٹوپیاں لے کے آ, جلدی جا.
हेलो सिर ते पा हूं पाला इन्हू पाड़ दे छापा नू फाड़ दे इंज खिंच के हैं खिंच जोर ला हैं पूरी ताकत ला ना जोर कोई नहीं रोटी कोई नहीं खाता दूध पीना है तो फिर जोर ला हाँ और जोर ला खिंच के हैं जोर ला और जोर ला आ जा फट गया दे ओनू तू क्यों फाड़ी खिंच के पीछे टोपी कट हैं और जोर ला और एंड चल काट ले पीछे टोपी काट ले और पा टोपी सर ते पाला टोपी पाला एंड खिंच नहीं और पूरा चले बैजा काबू कर सर चल ठीक है सही है चलो जाओ शाबाश पढ़ो शाबाश बाकी पढ़ो तू भी पढ़ हाँ खींच के हाँ तू तो शापाल का भी सत्यानाश कर देता ही चल पा टोपी पापा वेखा टोपियां नाल खोते हो किडे सोहने लगदे हो बंदे दे पुत्रो टोपियां पांदे कोई नहीं तेंजी सीधी पा ना वेखा विच वट कड्डे नहीं सारे सीधी कर इंज चलो ठीक है जाओ ए टोपी गवानी नहीं गुम होई ना तो फिर मैं तुहानू घुमा छड़सा चलो पढ़ो शाबाश पढ़ो बाकी हैं कयूम याद है कयूम पहले आ जा साथ तुम ही आ जा उस्मान चलो बाकी खड़े रहो हाँ शाबाश सारी दुआएं कनूद याद करनी है कितनों वाला हाँ इधर से लेके ना यहाँ तक है सारी दुआएं कनूद जोर टाइम सुनानी है सही है चलो जाओ आजीना हाँ जी अरशद जी की हाल है ठीक हो खैरियत है मैं पे आता हूं जी ओ जेड़ा चोर नहीं बैठे कोई उसनु नमाज रोजा दसिया करो कौन ओ आद ओ यार खुदा दा नाम मनो यार उन पूछा कल आया वो एक दिन आंदा 2 दिन छुट्टियां करदा मैं और की करा छंडिया फूके करो पहले सिपारा ते सीधा अली बे अरे अजय कोई दूसरी तख्ती पढ़दा हुन मैं दसो की करा दूसरी तख्ती जे उन्होंने कोई सीधा ते हो लैण दियो तेरे ते चलना ओ रोज आदन कोई इसना कलमा सीधा करा दे हुन पहले कलमा सीधा कराइए और जिदन कहदा ही उन्होंने नहीं होना ते फिर कलमा कदों सीधा होना कोई इंज नाल नमाज दा सबक चंगा दे त छंड फूक लिया करो ना अच्छा बवो इते बवो तरोड़ चंगा लिया करो ना अच्छा के वीडियो बना रहे हैं अच्छा ब्लॉग बनाई दा ना तेरा YouTube वास्ते अच्छा ए जी साडे भाई अरशद ने ए जड़े मस्जिद दा सारा निजाम यानी कि खादम ने मस्जिद दी सफाई कर दे और मैं साइकिल दी गल पे करदा ना सन इन्हां को लिया इन्हां दा साइकिल है सुबह इन्हां को ले लईदा है ते फिर जाके अपना वर्जिश कर आई दी है ओए दोबारा सुना हसन ऊंची आवाज तेरी कोई नहीं आ रही है चुप नहीं मैं नहीं सुनदा इंज नहीं मैं सुनदा ऊंची आवाज ना पढ़ना ऊंची आवाज ओ सारे सुनो अय्युहल काफिरून ला अबुदु मा ताबुदु वला अंतुम आबिदून मा अबुद वला अना आबिदु मा अबदतुम वला अंतुम आबिदून मा अबुद लकुम दीनुकुम वलिया दीन शाबाश चल अगली सूरत खोल ए वाली इन्ना अअतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्ना शानिअका हुवल अबतर चल वाली सूरत याद कर लें चलो शाबाश हमें सुना अली खरीदार बस हमजा खड़ा जबर आ कितने वे मेरे मुंह वाल वेखदा पिया तू
حمزہ کھڑی زبر آ، حمزہ کھڑی زبر واو کھڑی زبر وا، کھڑی زبر آ وا، اے دونوں میں کل سن سا صحیح ہے. زور ٹائم آئے سو، زور ٹائم کیوں نہیں ہے؟ میں کہ زور ٹائم کیوں نہیں ہے؟ ہن ویکھ میرا منہ انج ویکھدا پیا جس طرح مینوں کھا جا سیں تو. اٹھ کھوتیا بندے دے پتر بنے کرو. اوئے چلو اے حفاظ والے کھڑے ہو جاؤ، حفاظ والے کھڑے ہو جاؤ، حفاظ والے جلدی کرو جلدی کرو جلدی. علی تو بھی کھڑا ہو جا، آؤ کھڑے ہو جاؤ. تو نہیں کھڑا ہونا، تم دوبارہ آکھاں سبق یاد ہے تے ویکھدا ادھر پیا تو جلدی کر، یاد کر کے ہونے سنا. یاد ہے؟ اوئے او قاسم کوئی نہیں آیا ہے؟ چلو آ جاؤ، اپنی اپنی جگہ تے کھڑے ہو جاؤ، اپنی اپنی جگہ تے کھڑے ہو، اپنی اپنی جگہ تے جلدی کرو. علی تو کتے کھڑونا ہی ہوئے؟ چلو ٹھیک ہے، اپنی اپنی جگہ تے سارے کھڑے ہو. تیرا کوئی نہیں. علی ادھر آ جا، علی ادھر آ جا، ایتھے ایتھے کھڑا ہو جا، ایتھے چل. ہاں ساریاں صورتاں سنا، ساریاں جڑیاں ہیں ساریاں صورتاں سنا. علی غور کر کے سنی. اوئے تو سنا، چل سنا، اونچی آواز نہ پڑھے تھے آواز آوے. صحیح ہے. ہاں شابیز مبین سناؤ اونچی آواز سے، آواز نہیں آ رہی. صاد زبر الف صاد، صاد پیش واسو، صاد زیر یسری، صاد سوسی، با زبر الف با، با پیش وادو، با زیر یدی، با دودی. چلو شاباش. ہاں میں سنا. ہاں آگے کھولو. وَتَبَرَّأْتُ من الكفر والشرك والكذب والغیبت. ہاں یہ پوری لائن یاد کر لیے تھے تک. صحیح ہے. والغیبت تک کی ہو گیا. سنا لی سارا صورتیں سنا لی. چل بیٹھ جا، سبق پڑھانا میں. ہاں شابیز سناؤ. چوتھا کلمہ توحید اللہ. ہاں اونچے آواز سے پڑھو، اونچے آواز. پھر شروع سے پڑھو، شروع سے. لا الہ ہاں لا شریک. ٹھیک ہے. لا شریک لہو، والا ہو نہیں ہے. لا شریک لہو لہ الملک ہے. شاباش. ٹھیک ہے. پھر سنانا. نہیں صحیح نہیں ہوتا، صحیح نہیں ہوتا. تیسرا کلمہ یاد ہے؟ تیسرا کلمہ اوپر والا، یہ والا یاد ہے؟ میں سنا ہوا. تیسرا کلمہ توحید. تیسرا کلمہ ہاں اونچی آواز سے، آواز نہیں آ رہی. تیسرا کلمہ توحید. تیسرا کلمہ توحید ہوتا ہے. تیسرا کلمہ
तमजीद तेरे कलमा तमजीद मैंने बिजूर की सुभान अल्लाही वलहम्दुलिल्लाह सुबहान अल्लाही वलहम्दुलिल्लाहि ला इलाहा वला इलाहा इल्लल्लाहु अल्लाहु अकबर आगे वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह हिल अलीजुल आजीम आजीम हिल अलीजिल आजीम की होंदा है हिल अलीजिल आजीम। चल ए वाले हुन जेड़ा सबक सुनाए ना कौन सा भला ला इलाहा चौथा कलमा तौहीद चौथा कलमा तौहीद माने क्या होता है अकेला। हाँ ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहू लहुल मुल्कु व लहुल हम्दु युहयी व युमीतु। चले तो याद कर ली फिर दोबारा। बंदे तेनू तेरे सिपारे का होश नहीं है, तेरा सिपारा थले पे है तो तू उधर गल्ला पे करदा खोते आ पढ़। सुन सुन गौर करके सबक सुनाई हैं केड़ा गाला कटदा है तू गाला मैं तेन आखी तू गाला कटे तू मना नहीं किया गाला नहीं करनिया होते आ पढ़ो चुप करके पढ़ो शाबाश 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 पढ़ो सबक सुनाई जल्दी कर मैं हुणे सुनदा थोड़ा मैं सवेरे टोपी धो के आवी सही है जल्दी अने याद करा सबक याद करा हैं जा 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 सुना लिया दो ने हैं चलो बहु मैं सबक पढ़ाऊंगा तुम चलो ए चलो आ जाओ हिफाज वाले सबक पढ़ो आ जाओ सबक पढ़ो हिफाज वाले खड़े हो जाओ जल्दी आओ जल्दी बैठो तुम इधर आ जाते इस पास आ जाओ हो गया चल कल इथों लैके ना इत्थे तक याद कर सही है इथों लैके इत्थे तक चलो चल इधर उत्ते आ जाओ अगे केड़ी सूरत है तकासुर अल्हाकुम तकासुर चलो أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم سورة التكاثر مكية سورة التكاثر مكية कितने वे ते हाथ रखना سورة التكاثر مكية سورة التكاثر مكية بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر ألهاكم التكاثر حتى زرتم المقابر حتى زرتم المقابر كلا سوف تعلمون كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون ثم ثم نہیں ہے ثم كلا سوف تعلمون ثم میم لمبا نہیں کرنا دیکھا میم دوتے صرف زبر ہے
ثم كلا ثم كلا ثم كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون كلا لو تعلمون كلا لو تعلمون علم اليقين كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم لترون الجحيم اے نون غنہ ہے نون دے اوتے جس طرح دی شاد ہوندی ہے نا میم ہوے نون ہوے چاہے نون ہوندا ہے نا اس دے کو الف واو یا نہیں ہوندا تے اس دے اوتے غنہ کرنا ہے نون دے اوتے لازمی غنہ کرنا ہے نون جڑا نا نون غنہ اس دے اوتے غنہ کرنا ہے لا ترون الجحیم لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم ثم لتسألن يومئذ عن النعيم اوے یاسر تو سارا غلط پہ پڑھتا ہے ویکھاں یوم عیدن نے یوم عیدن حمزہ ہے حمزہ نو پھر پڑھ ثم لتسألن ثم لتسألن ثم لتسألن وہ میم نو لمبا نہیں کرنا زبر ہے صرف ثم لتسألن يومئذ عن النعيم يومئذ عن النعيم ثم لتسألن يومئذ عن النعيم ثم لتسألن يومئذ عن النعيم حسن پھر تو بھی غلط پہ پڑھتا ہے پھر پڑھ ثم لتسألن يومئذ عن النعيم ثم لتسألن يومئذ عن النعيم صدق الله العظيم صدق الله العظيم چلو چلو اے خاموش ہو جاؤ آواز نہ آئے کسی دی آواز کسی دی نہ آئے کاشف شفیق حسن عابد یاسر فہد محمد علی حیدر علی حیدر علی کتے وے گلاں پہ کر دیو کھڑا ہو گھنٹہ ہو گیا بندے دے پترا ایسے کھڑا رہ چپ کر کے خاموش کسی دی آواز نہ آئے ہوں کسی دی آواز آئی نہ تب حسنین توکل عبد الاحد حسن علی تو نہیں ہے حسن علی کل کتنے آنے آؤ ادھر آنا کھڑا ہو بھائی تیرا کتنے ہوئے تم ہی ادھر آؤ ادھر آنا اس پاس ہے کیوں نہیں آیا کا تو کل کیوں نہیں آیا میں تینوں کاٹ دیتا ہی نا تو میں کہ چلے جاؤ تاڑا نا کاٹ دیتا میں کس وجہ تو چھٹیاں کر دے سو تو پھر کل کل آیا ہے وہ امی تیری چھڑ گئی تو پھر کل تو پھر کوئی نہیں آیا
ہوں چھٹی نہیں کرنی. کل تیری امی کہہ کے گئی ہے, تیری امی نے آخیا ساجی انہوں مارو, ہڈیاں سانو دے دے. ہوں انج کریا تو چھٹی نہ کرے, جی تو چھٹی کی نا پھر ویکھیا ایسے میں کی کردا تھانوں. صحیح ہے, چھٹی تو نہیں کرنی. چھٹی کی نا تو پھر ویکھ لو جو میں پھر کردا کیا. چلو جاؤ جا کے بیٹھ جاؤ, میں تہاڈا نام لکھن لگا. صحیح ہے. اوئے حسن, تیرے ابو دا کی نام ہے؟ شبیر. اوئے یاسر پٹی چوک. چل تو پٹی چوک نا. اوئے سائیں پٹی چوک. تو پٹی چوک. پٹی چوک. اوئے پٹی چوک. تو محسن پٹی چوک. تو آؤ میری جگہ چوک. جاوے نا کوئی ہے جے, کوئی نہ جاوے. اوئے پھٹیاں سیدھیاں کر کے رکھنی اندر. پھٹیاں بالکل سیدھیاں کر کے رکھنی. لے لو اپنی واچ, یا پا کے رکھنی ہے یا گھر رکھ کے آنا ہے. صحیح ہے. شرارت کرتا رہنا مندے, وہ ٹوپیاں بھی مندے. اوئے اُراں, اوئے اے پھڑ ٹوپیاں دے, اے بھی پھڑ. صفا چکو ہے, میری جگہ چکو ہے. چلو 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 جلدی, جاوے نہ کوئی اجے, کوئی نہ جاوے. تسی پھر اوتھے جا کے شرارتیں کر دیو, لڑائیاں کر دیو. کوئی بھی نہ جاوے. بنا لو کھارا میں کٹھے جانا بندے دے. اوئے تم جلدی ہے, ٹھہر جا. آ جا تو. چھوٹے چھوٹے سب تو پہلے چھوٹے آؤ. اوتھے اوتھے پرا کھڑے ہو جاؤ. چل آ جا تو آ جا. تو آ جا. تو جواد تو آ جا. مبین تم ہی آ جا. چل تم ہی چل. تم ہی چل. تم ہی چل. تم ہی چل. مبین چلو. تم ہی چل. تم ہی چل. قیوم تم ہی چل. تم ہی چل. تم ہی تم ہی تم ہی تم ہی. آرام نال جانا ہے, آرام نال. ٹھہر جاؤ. آرام نال, آرام نال جانا. لڑائیاں نہیں کرنیاں. اوئے چل تو. تم ہی چل. تم ہی چل. تم ہی چل. او پچھلا حنان, حنان نو جان دے. تو تانوں جلدی ہے, تسی کھڑے رہو, تساں نہیں جانا. چلو تو چلا. تم آ جا. تو آ جا. اوئے تسی آ جا دوئیں پیچھے ہو. تم جلدی ہے, تم جلدی, جنہاں جلدی ہے انہاں نہیں جان دینا. تو چل. تو چل. تم ہی چل. تو آ جا. چل تو چل. تم ہی چل. تم ہی چل. تم ہی چل. تم ہی جاؤ جاؤ جاؤ. چل چل تم ساسا. جا جا جا. اوئے باہر تالا لا دیں. اوئے ہوئے ہوئے ہوئے, بڑی سر دردی ہے, بڑی سر دردی ہوتی ہے. بچے ہیں چھوٹے چھوٹے, ٹڈے ٹڈے. بڑے بھی ہیں لیکن ٹڈے بڑے شرارتہ کرتے ہیں, بڑا تنگ کرتے ہیں. بہرحال اج دا ساڈا ولاگ ایتھے ہوندا ہے ختم. اجازت چاہتے ہیں اور ساڈے ولاگ دے نال ہمیشہ رلے رہو اور ساڈے چینل نو بھی سبسکرائب کر لو. السلام علیکم.